السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ احمد شیر بھائی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، پہچانیا نہیں تہانوں۔ تساں مینوں کیا پہچاننا، میں شادی تے جو کوئی نہ آیا ہویا۔ شادی تے کوئی نہ آیا؟ کہیں دی شادی تے؟ میری تے؟ جی جی، تہاڈی شادی تے۔ میں داؤد خان ہاں۔ داؤد خان، ناں سنیا سنیا لگدا ہے۔ ہاں، داؤد خان تاں ساڈے دوئے موضع نٹھر کتھے دا بدمعاش سنیا داؤد خان۔ کدے او تاں نہ؟ جوڑدا میں تیرے کو، اے بدمعاش، بدمعاش، بدمعاش سن سن کے میرے کن پک گئے۔ میں اج تیرے کول ہک بے وس بہن دا مجبور بھرا بن کے آیا کھلا۔ میں ثنا دا بھائی ہاں سکا۔ اچھا۔ ثنا دا بھائی؟ ہن بھین وساون لئی تیرے پیو نے بدمعاش دا سہارا لیا، ہاں؟ بدمعاش نہیں، میں تاں میری ماں ثنا دا بھائی بن کے اور بھائی دے او، سمجھ آمدی پئی ہے، بس کر، اے نا تھلے کر۔ ہن سمجھ آمدی پئی ہے۔ مطلب کہ ہک بھرا مجبور ہو کے تے اتھے بہن نوں آکھ کے آیا ہوسی کہ او جیڑا ہے نا، اگر سدھی انگل نال اس گل نہ منی تاں پٹھی انگل نال میں گھیو کڈھ لے۔ شیر، رب دا ناں ای، اپنے کولوں اندازے نہ لا۔ میں واقعی مٹ کے تیرے کول تیری منت کرنا، تیرے پیر پھد کے پیا نا، توں میری میری منت کرن دی کائی نہیں ضرورت۔ میں تیری بہن دے اگوں وی ایہہ کر کے ہتھ جوڑے ہن، ٹھیک ہے نا، بھئی میرے مگروں لہہ جا۔ تے تیرے اگوں وی آئے ہتھ جوڑی کھلوتا، بدمعاش ہے تو ادیں ہی کدیں ہی ہے۔ میرے مگروں توں وی لہہ جا تے او وی لہہ جاوے۔ احمد شیر، میں لہہ جاساں، میں تینوں اس علاقے چ نہ نظر آساں، لیکن میری بہن نوں کیوں توں مگروں لینا؟ اودے وچ کوئی عیب ہے، کوئی خامی؟ بہن وساونی ہے میرے نال؟ کیسا ڈھیٹھ تے بے شرم انسان ہے۔ احمد شیر پتر، انہاں نے ساڈا بوہا انج نہیں چھڈنا۔ جدوں ایہدی بھین نوں طلاق دیں گا نا۔ میری ماں، اے میری ماں، توں صحیح گل کردی پئی ہے۔ ہن میں تیری بہن نوں دینا طلاق۔ احمد شیر، اے الفاظ جیڑا ہے نا، شادی توں پچھے حرام ہوندا ہے۔ گل آ گئی نا، گل آ گئی نا بدمعاشی دی۔ تے بدتمیز تے مینوں پہلے ہی پتا سی۔ ابا، او پتہ کی آہدا پیا باجی؟ چپ! خاموش، جے توں کوئی گل کیتی۔ امی، کیڑی فلم دا سین ویندی پئی ہے؟ بھئی توں جا کے لڑیں تے میں اتوں جیڑا نا تیرے نال کھپساں۔ بھائی، او جے بندے انہاں طریقے نال۔ خبردار جے توں بکواس کیتا تاں۔ انہاں طریقے نال، آ میری گل سن بڈھیا۔ انہاں طریقے نال گل کر، ایموشنل بلیک میل مینوں کر لیسو تے میں بالکل چل دفع ہو جا توں۔ نکل جا۔ نال نال جی تسی وی دفع ہو جاؤ۔ ہیلو۔ اوندے نال نال تسی وی دفع ہو جاؤ۔ احمد شیر، میں تینوں، میری گل سن لے۔ داؤد چل۔ کیسے ڈھیٹھ ہی۔ داؤد چل۔ احمد شیر، خدا دا واسطہ ای۔ آ ویکھ، میں تیرے پیر پھدنا۔ خدا دے واسطے میری دھی نوں کچرا بنا کے اپنے گھر چ رکھ لو، پر میری دھی نوں طلاق نہ دیوے۔ میری گل سن، بڑی سوہنی گل کیتی ہے۔ بڑی سوہنی گل کیتی ہے۔ دھی نوں کچرا بنا کے گھر رکھ لویے۔ تے جیڑا کچرا ہوندا نا، او ہمیشہ گھر چوں باہر چا کے وگا چھڈیندا۔ تیری دھی کچرا اساں چا کے گھروں باہر وگا چھڈی ہے۔ آئندہ واسطے میرے بوہے تے نا کوئی بندہ نہ گھلیں پیا، نہیں تاں میں اتنا برا پیش آمساں کہ ساری دنیا ویکھسی میں تہاڈے نال حشر کی کرینا۔ نکل جا باہر۔ احمد شیر، میں تے کہنا نکل جا۔ ہک کچرا او وی ہوندا جیڑا کسے چنڈ دے نال لا کے رکھ چھوڑیندا۔ خدا دے واسطے نے۔ میں تینوں پیا آہنا کہ نکل جا باہر۔ ویکھ انہاں دی چالاکی، ہک بدمعاش بن کے آندا تے پیو پچھے ہتھ جوڑ کے تے دھی دا گھر وساندا۔ اسی تے کدی نہ وسائیے، جنہاں رشتہ منگیا یا مر گیا ہے۔ میں تاں اپنی ہن بھنیویں لیاواں گی اس گھر دے وچ۔ بھائی، جو وی ہے، لیکن تہاڈا حق نہیں بندا کہ تسی اس تے ہتھ چاؤ۔ میری وڈی بہن نوں او میری اکھیں دے سامنے کھلو کے پیا آہدا کہ میں تو لفظ ہی منہ چوں نہیں بول سکدا جیڑا او آہدا پیا، تے میں اتھے کوئی وی بھرا ہوندا سا نا، اس انجا ہی کرنا۔ اور میں آپے چوں باہر ہو گیا، مینوں پتہ ہی نہیں لگا میرا ہتھ کیویں اٹھی گیا تے کی ہو گیا۔ بھائی، مینوں پتہ ہے، تیری جگہ تے کوئی ہور وی ہوندا تے او انجا ہی کریا۔ تے باقی مینوں حیرانگی ہے، اونوں مسئلہ تیرے نال کی ہے؟ کوئی مین وجہ؟ دسوں ہاں۔ ہاں، مسئلہ اونوں ہور تاں کوئی نہیں، بس ہک وچ ٹنگ اڑائی کھلوتی ہے سوانی۔ سوانی؟ میں تیرا مطلب نہیں سمجھیا۔ نادیہ ناں دی کوئی چھوہر ہے تے بڑی غلط ہے، اس دے تے کم ہی بڑے پٹھے نے۔ بس جیندے کول پیسہ ویہندی ہے، جیڑا سوہنا چھوہر ویہندی ہے، اسے دے مگر ہو جاندی ہے۔ تے اے وی ماشاءاللہ اسے دے مگر لٹو ہویا ہویا تے جیڑا کجھ ہے اس نوں کھوائی جاندا۔ اسے وجہ توں۔ نادیہ جی پتلی جی چھوہر آ اتھے دے وچ ایویں ودی ہوندی ہے آوارہ جی۔ ہاں ہاں، ساولا جیہا رنگ ہے سو۔ اچھا، اچھا، اچھا۔ ساری فساد دی جڑ او اے۔ تسی بھائی جاندے ہو اس نوں؟ تھوڑا تھوڑا جاندا میں۔ میرے خیال وچ ہن اونوں مکمل جاننا پوسی۔ اچھا، امن شیر اس دے مگر مطلب ہے تیرے نال اے سارا کجھ کردا پیا؟ ہاں بھائی۔ مینوں ساری سمجھ آ گئی۔ اس مسئلے دا حل میرے کول ہے، میں کر لیساں۔ چلو ٹھیک ہے، ہن میں جانا جو، اتھے وی ابا تے میں ڈھیر سارا کھپ پئے آں، تو مڑ اتھے آ کے کوئی نہ کوئی تماشا بنیسی۔ گھر آ جاؤ۔ نہیں، میں گھر اس وچ ہن اس دن ہوساں جس دن توں اپنے گھر وچ بیٹھی ہوسیں۔ اے ہن میرا اک اپنی بہن نال وعدہ ہے۔ بھائی تاں سمجھ سکدا، لیکن پتہ نہیں اللہ جانے میرے پیو نوں کی رولا ہے، جیہڑے میری اتنیاں دکھ تکلیفاں اوہنوں نظر ہی کوئی نہیں آندیاں۔ سر نوں اتنی پیڑ چڑھی بیٹھی ہے، توبہ، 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 توبہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ داؤد، توں؟ ویکھیا، میں تینوں آکھیا نا بھئی اک دن او آنا ہے جیہڑے دن داؤد مینوں آکھنا ہے بھئی نادیہ، میں وی تینوں پسند کردا تے میں وی تیرے نال پیار کردا۔ تے او دن اج آ گیا ہے۔ بہو آ کے۔ میں تاں جاساں، لیکن نادیہ، تیرے نال میں گل، بہو، توں ہی بہو نا۔ تسی۔ او نہیں، مڑ توں اگر میرے نال نہیں بہنا تے مڑ۔ نادیہ، مینوں اج پتہ لگا کہ توں میرے بھین دے بختاں دی دشمن ہے۔ تیری بھین دے بختاں دی میں دشمن؟ اللہ نہ کرے، میں مر نہ جاواں۔ توں دشمن کائے نوں؟ تاں مڑ اے مینوں دس بھئی اتھے آمن شیر کی کرن آندا ہے؟ آمن شیر تہاڈا بھنویا ہے؟ جی۔ داؤد، میرا تاں کم ہی اس طرح دا ہے کہ میں لوکاں دے گھراں چ کم کم کردی ہاں تے لوک میرے کول آندے جاندے رہندے نیں، ایڈی وڈی گل تاں کوئی نہیں۔ اے بہت وڈی گل بن چکی ہے۔ صرف او تیرے کول جیہڑا آندا ہے، اس وجہ توں نادیہ، تینوں نہیں پتہ، میری بھین دا گھر اجڑدا پیا۔ اور اج میں نہایت ہی مجبور ہو کے تیرے کول آیا اور تیرے کول ہتھ جوڑدا پیا کہ آئندہ توں آمن شیر اتھے نہ آوے۔ داؤد، اللہ نہ کرے کہ تسی میرے اگے ہتھ جوڑو۔ میں تاں تہانوں پسند کردی ہاں، موہ کردی ہاں اور کردیاں رہنا ہے۔ بے شک تہاڈے دل وچ میرے واسطے کوئی جگہ نہیں، لیکن میرے دل وچ تاں تسی ہو نا۔ تے باقی آمن شیر آندا ہے اتھے۔ آمن شیر مینوں پسند وی کردا ہے، لیکن میرا آمن شیر نال کوئی تعلق واسطہ نہیں، تے نہ ہی میں آمن شیر نوں پسند کردی ہاں۔ او تے مینوں ڈٹھا وانگوں چمبڑیا ہویا ہے۔ لیکن اگر تسی آہندے ہو بھئی او اس گھر وچ نہ آوے، میرے نال تعلق نہ رکھے یا میں اوہدے نال تعلق نہ رکھاں، میرا تاں خیر اس نال تعلق پہلے وی کوئی نہیں، تے اوہدے واسطے میری اک شرط ہے۔ اگر توں اس گل تے پوری اتردی، مینوں تیری ہر شرط منظور ہے، حکم کر توں۔ مڑ سوچ لا۔ مینوں منظور ہے تیری شرط، توں بول۔ داؤد، آمن شیر نوں میں آپے ڈک لیساں، ٹھیک ہے؟ ہاں۔ لیکن اگر توں چاہندا ہے بھئی تیری بھین دا گھر وسے، ہاں۔ تے اس واسطے تینوں میرے نال نکاح کرنا پونا ہے۔ نکاح؟ ہاں۔ نکاح کوئی نادیہ گڈی گڈے دا کھیل نہیں ہوندا۔ اے کیہو جہی شرط ہے بچیاں والی؟ مینوں لگا تہانوں کوئی دولت چاہیدی ہوسی کسے۔ میں لعنت کردی ہاں دولت تے۔ میں ٹھڈا ماراں، دولت ہی دولت ہو جاوے، لیکن مینوں صرف توں چاہیدا ہے۔ آمن شیر میرے نال تعلق بنایا ہویا ہے یا میں اس نال ودی ہاں نا، تے صرف میرا ٹائم پاس ہے تے اوہنوں میرے نال پیار ہے۔ ٹھیک ہے، مینوں تیری شرط منظور ہے۔ منظور ہے نا؟ منظور ہے، بس میری بھین دا گھر نہ اجڑے۔ ہاں، تے ٹھیک ہے، توں میرے نال پہلے کورٹ میرج کر لویں۔ ہج کے میں آمن شیر نوں آپے ڈک لیساں، بات ختم۔ کیونکہ او اس واسطے میں کروں ہاں بھئی بعد وچ تیری بھین اپنے گھر چلی جاوے، اتھے وسن لگ جاوے، تے توں مکر جاویں تے میں تینوں کیویں ڈھونڈساں؟ اس واسطے میں پہلے نکاح کرساں، اس توں بعد آمن شیر نوں روکساں کہ توں میرا اج توں بعد ناں وی نہیں لینا آمن شیر۔ میں تیرے واسطے مر گئی تے توں میرے واسطے مر گیا۔ تے مڑ اس اپنی بیگم نوں گھر لے کے جانا ہے اور اوہدی مجبوری بن جانی ہے۔ ٹھیک ہے، میں پہلے تہاڈے نال نکاح کر لیساں۔ باقی مینوں تیری دولت زر نہیں چاہیدی، مینوں صرف توں چاہیدا ہے تے توں مینوں مل گیا ہے اور میں تینوں مکمل طور تے حاصل کرنا چاہندی ہاں۔ سمجھ توں گل باہر ہے، بندہ کی کرے تے کی نہ کرے، کیویں اس نوں بندہ مناوے تے کیویں سمجھاوے؟ او تے کوئی گل منن تے راضی نہیں۔ ابو، کی ہویا تے کیوں منہ ڈلکایا ہویا نے؟ میرا پتر، میں داؤد نوں گھلیا ہئی۔ اودے منت کرن واسطے۔ تینوں پتہ ہے نا داؤد دی طبیعت دا۔ ہاں ابو، مینوں پتہ ہے۔ جیہڑا کم اتھے داؤد کیتا ہے نا، حالانکہ میں بے عزتی کر کے داؤد نوں کڈھ چھوڑیا اتھوں۔ میں احمد شیر پیر ہی پھدے، میں او فرزانہ دے وی پیر پھدے۔ مگر میرا پتر، میں ہر حربہ کیتا۔ ابو، بھائی کی کیتا ہے اتھے؟ بھائی اوہدی بے عزتی کیتی ہے، بھائی اوہنوں چاٹ ماری ہے احمد شیر۔ تے کیوں ماری سو احمد شیر، اوہنوں کی آکھیا ای؟ بس کجھ نہ پچھ میری دھی، تیرے مقدر اچ طلاق، میرے خیال ہے احمد شیر طلاق دے چھوڑنی۔ اے داؤد دی ساری کیتی ہوئی میں چیندا پیا۔ ابو، نہ میں اوہنوں گھلیندو، نہ اوہدی بے عزتی کریندا، تے نہ تیرا گھر اجڑدا۔ بھائی، داؤد بھائی تے الزام نہ لا ابو۔ اچھا ابو، چپ کرو۔ تینوں پتہ، دھی نوں طلاق ہو جاوے نا، ساری زندگی دھی طلاقی سدیندی۔ کدے؟ ہاں؟ ہتھ میرا کیوں پھدے، خیر ای؟ کو پہلی واری ہتھ پھدیا، اج ہی ہتھ چھڑیندی پئی ہے۔ ہاں؟ احمد شیر، میرا ہتھ نہ پھد۔ کیوں؟ کسے ٹائم بندے دا نہیں وی مذاق دا موڈ ہوندا۔ اٹھے ٹائم مذاق، اٹھے ٹائم مذاق۔ اچھا جی، سوری۔ سوری کردا پیا، بس۔ گل کر، کی گل کرنی ہے؟ کدے جاؤں؟ میں جدے جاواں، تینوں کی مطلب ہے میرے نال؟ مینوں مطلب نہیں ہونا تے ہور کینوں مطلب ہونا جی؟ نہیں، تینوں کی ہے میرے نال؟ توں مینوں اے دس۔ مینوں تیرے نال پیار ہے، محبت ہے، تینوں میرے نال پیار ہے، محبت ہے۔ میں تیرے پیار نوں اچھی طرح جاندی ہاں تے مینوں تیرے پیار دا بہت اچھے طریقے نال پتہ ہے۔ تینوں دسن دی کوئی ضرورت نہیں۔ فی الحال جیہڑی توں میرے نال گل کرنی ہے نا، جیہڑا میرا ہتھ نپے اک واری وی، دوئی واری وی، او مینوں دس پئی کیوں نپے؟ تیرے نال گل ایہو ہی کروں ہاں پئی، توں تے میں جیہڑا نا نکاح کریے۔ نکاح؟ توں تے میں؟ ہاں۔ تیرے پچھے میں بجا چھڈی ہے سوانی یار، کی کردی پئی ہے؟ میں انہاں نال او کار کیتی جیہڑی کسے نال نہیں ہوندی۔ چنگا کیتا ای سوانی بجائی ای، تے چنگا کیتا ای جیہڑی انہاں نال کار کیتی ای۔ میں تینوں آکھیا انہاں نال او کار کر جیہڑی کسے نہیں کیتی؟ ہو کی گیا؟ توں گلاں کیویں کردی پئی؟ پاگل ہو گئی ہاں، پاگل۔ پاگل تاں میں ہویا کھلوتا تیریاں ایہو جیہاں گلاں سن سن کے۔ تیرا آکھن دا مقصد کی ہے؟ میری گل سن۔ جیہڑا ٹائم تیرا میرا گزرنا نا، او گزر گیا۔ اچھا۔ اج لا میں تیرے واسطے مر گئی، توں میرے واسطے مر گیا، تے میرے راستے تے آون دی کوئی ضرورت نہیں۔ کیوں؟ تے نہ ہی میری کدی کوٹھی تے آویں۔ سمجھ آئی؟ کیوں، تیرے راہ تے ہور کائیں آونا جے میں نہیں آونا تاں؟ احمد شیر، اگر توں اتنا ہویا کھلوتا ہے نا، کی اونوں آہندے نو، ایموشنل۔ ہاں، تے میں تینوں دس ہی دیندی ہاں، کیونکہ توں مینوں بہت زیادہ فورس کردا پیا ہے کہ مینوں دس تینوں کی ہویا، کی ہویا، کی ہویا۔ تے مڑ سن، میں صرف پیار کردی ہاں داؤد نال۔ اچھا۔ تے میں ہن صرف اسے دی امانت ہاں۔ اور میں اس نال نکاح کروں ہاں۔ ایندا مطلب ہے، داؤد مینوں گراون واسطے ہن اے نویں چال چلی ہے۔ تے نالے توں کیویں وکی ہے؟ کی ریٹ لگا تیرا؟ کتنے پیسے وکی ہے داؤد ال؟ توں دس، توں کتنے پیسے لائے؟ کیونکہ مینوں ہن سمجھ آندی پئی اس کہانی دی، وے داؤد نوں سمجھ لگی کہ میرا تے نادیہ دا آپس وچ پیار محبت ہے۔ او لگا آیا سی تیرے کول، تے توں او کوٹھے والی بنی ہو نا، وک گئی ہو نا، ایمان ویچ چھڈے ہوئے نا۔ جیہڑی نا بند رکھ۔ توں بکواس بند کر۔ توں میرے نال بنایا ہویا کی ہے؟ اوندے کولوں جا کے پچھ۔ سمجھ آئی نا، اس مینوں کتنیاں دا خریدیا تے کتنیاں دی میں وکی ہاں۔ سمجھ آئی نا؟ میں تاں پچھساں ہی پچھساں، پر تیرے کول وی میں ضرور پچھساں گیا کہ توں ایڈی وڈی چال چلی ہے نا میرے نال، جیندی حد تے مثال نہیں۔ تیرے پیچھے میں گھر برباد کردا پیا۔ چنگا کیتا ای، گھر برباد کیتا ای، تاں میں تینوں آکھیا گھر برباد کر۔ اور دوسرا، مینوں تیرے نال نہ کل پیار آ، نہ اج ہے، اور نہ کدی ہو سکدا ہے۔ سمجھ آئی نا؟ بہوں وڈی دھوکے باز، او کوٹھے والی نکلی ہے۔ تے نہ کوٹھے والیاں نوں واقعی کسے نال پیار محبت نہیں ہوندا، تے میں یقین کر گیا ہوں تیرے تے اندھا۔ تے مڑ تسی کوٹھے والیاں کول لین کی آندے ہو؟ جے کوٹھے والیاں نوں کسے نال پیار نہیں ہوندا تاں جویں تہانوں استعمال کوٹھے والیاں کردیاں، اونجے تسی انہاں نال رہ کرو۔ مینوں اے پتہ ہوندا نا، توں ٹکیاں تے وکن والی عورت ہے، تے کدی تیرے راہ تے میں آندا ہی نہ۔ ہائے، مت آ گئی ہے مینوں۔ چلو آ گئی ہے نا، ہن راہ نپ اپنا تے نکلدا ہو۔ اس دا انجام توں بھگتسیں۔ چل لے۔ ایندے پچھے میں اپنی بیوی نال پتہ نہیں کیہڑی کار کر چھڈی ہے۔ اپنے سوہرے نوں دھکے دے کے تے میں بوہے توں چک چھڈیا۔ لیکن اس عورت میرے نال چنگا نہیں کیتا۔ اینوں اس دا انجام ملسی گیا، ضرور ملسی گیا۔ فون آندا پیا، کیندا فون؟ ہیلو۔ السلام علیکم۔ احمد شیر ہے؟ ہاں جی۔ کی حال ہے میرا پتر؟ ٹھیک ہے، راضی ہے؟ میں ٹھیک ہاں، تسی سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ انج ہے بھئی، کوئی تسی ناراض ہو گئے آ، میں وی غصے چ ہاں، کوئی نہ سمجھ لگی۔ جی ہاں۔ تے انج ہے، اگر تسی چاہندے ہو نا، ہاں جی، تے تہاڈی دھی دا گھر بن جاوے۔ جی، بالکل، بالکل۔ ہاں جی۔ تے اونوں تسی آپ ہی لگے آؤ تے اونوں چھوڑ جاؤ ایتھے۔ میں ہنے چھوڑ جانا۔ بڑی مہربانی میرا پتر تیری۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ میں ہنے چھوڑ جانا۔ کوئی گل نہیں ضرورت۔ ٹھیک ہو گیا۔ تسی چک کے اونوں لئی آؤ تے۔ ٹھیک ہو گیا۔ شکر ہے میرے مالک خالقا، میری دھی دے گھر موڑ بندا پیا۔ شکر۔ ثنا جے جانا، ثنا کول۔ ثنا، ثنا۔ ہاں جی ابو۔ ثنا پتر، تیاری کر۔ کی ہو گیا ابو؟ تیاری کر، تیاری۔ احمد شیر خود مینوں فون کیتا ہے۔ پھر او دھی نوں لے آیا، میں وسینا۔ میرا پت جلدی کر۔ او جلدی، او سوچن دی، او چل لگا۔ ہن میں ویہنا، اے داؤد کی کریندا تے میرا کی ونجا لیندا۔ او کار میں کرنی ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میرا پتر، میں اے احسان ساری زندگی میں نہیں بھلا سکدا۔ صحیح گل ہے۔ تے جیہڑا میں تیرے تے احسان کرنا ہے نا، او تساں وی ساری زندگی نہیں بھلا سکدے۔ تساں کر چھڈیا میں تے احسان۔ نہیں، نہیں، نہیں۔ او تاں کجھ وی نہیں کیتا، جیہڑا میں ہن تیرے تے احسان کروں گا نا۔ جی ہاں۔ او تساں ساری زندگی نہیں بھلا سکنا۔ کی مطلب جی؟ مطلب اے ہے کہ کیڈا توں گھٹیا انسان ہے تے کیڈی گھٹیا اے تیری دھی ہے، کیڈے بے غیرت ٹبر ہو تسی، میرے متھے لگے ہوئے ہو، بے غیرت لوگو ہو، تہانوں شرم تے حیا نہیں آندا؟ جیہڑی پاسوں ویکھو، جیہڑی پاسوں ویکھو، مینوں ہی تکلیف دیندے پئے ہو، مینوں ہی ذلیل کردے پئے ہو۔ توں اے دھی نوں ہن وساون کن لے کے آیا؟ میرے آلو کسے نا آ پکی واس نوں دے چھڈو۔ میں لعنت ہی نہیں کریندا تیری دھی تے، تیرے پتر تے، تے تہاڈی نسل تے وی۔ سمجھ آئی نہیں؟ زبان اپنی سنبھال۔ اچھا کر۔ ٹکے دی عورت، توں کی مینوں زبان دسنی ہے؟ ابو، اس واسطے لے کے آندا آ؟ اس واسطے لے کے آندا آ۔ ہاں، شیر، تمیز سکھ وڈے چھوٹے دی۔ سکھ لئی ہے، میں سکھ لئی ہے، بڈھیا۔ کس طریقے گل کریندی؟ مینوں جتنا ذلیل تیرے پتر کیتا ہے نا، میں اس توں ودھ کے تہانوں ذلیل کرنا ہے، سمجھ آئی ہے نا؟ شاید اے نوبت نہ آویا۔ اے سارا کرتا دھرتا تیرا پتر ہے، پتر۔ سمجھ آئی ہے؟ چل۔ جا وی سہی۔ چل۔ امید ہے داؤد نوں ہن اے سنیہا چنگا ڈھی جاسی گیا کہ احمد شیر اوندے نال کی کیتا ہے۔ میرے نال ٹکر لئی سو نا، نادیہ نال ساز باز ہو کے تے مینوں تکلیف دیون دی کوشش کیتی سو۔ ہن جس ویلے سنیوس نا، تے ڈھیر تکلیف ودھسوس گئی۔ یار میری گل سن، لڑائیاں چ کجھ نہیں رکھیا تے ویسے وی میں گندا کم ہن چھڈو کھلا۔ نہیں، نہیں۔ توں ملکاں نوں رکیندا وا تے لڑائیاں چ کوئی نہیں لبھدا۔ کی بنیا ہے؟ او توں باہر فون کر، تینوں کوئی گھر دے ماحول دا پتہ ہے؟ یار کی بنیا، کی گل؟ جیہڑی نہ ہونی آ، اج او ہو گئی ہے۔ احمد شیر نہیں، اس توڑ گھر سدایا تیری بہن تے تیرے پیو نوں، تے اس بے عزت کر کے تے گھروں کڈھیا تے او کاراں کیتیاں، او کاراں کیتیاں جیہڑی نہ کرن دیاں۔ اپنے گھر سدایا؟ جی ہاں۔ یار، او تے لین کی گئے نا، میں انہاں نوں اس بندے دا اچھے طریقے نال پتہ ہے۔ منہ لان شو، تینوں کوئی پتہ ہی بھئی ساڈے نال اس کرنا ہے۔ ملنگی، میرے خیال وچ نا اس بندے ساری برداشت دیاں حداں میریاں تروڑ چھڈیاں۔ اج نا، اج میں گل ہک منے لا کے رس گیا۔ او دو دیوارا ٹھہر جا، اللہ دے بندیا، ایں تتا نہیں سرکیندا، سندا پیا؟ دو دیوارا ٹھہر جا، دو دیہاں بعدوں تاں جاویں، ہن پتہ لگسی۔ دو دیہاں بعد، دو دینہہ ہور بے عزتی مزید جیہڑا برداشت کریے، اے گل میں اج ہی ہک منے لاونی لاونی ہے۔ ملنگی یار، توں میں نہ روک، میری گل سن۔ ہن کسے دی مننی وی کار، اللہ دے بندہ، میں چنگا کنجر تیرے نال سنیہا لے کے آیا، توں میرے ہی بول سارے بنوں۔ ملنگی، ایہدا ثنا تیری بہن کائی نہیں؟ بہن ہے کیوں؟ تے مڑ اس دا گھر وی اجاڑی کھلائے ہو، اس توں پچھے میرا پیو، اس دی اس بے عزتی کر لئی ہے۔ نہیں، اج نہیں ملنگی۔ ملنگی، میں تیرے پیو، میں چھوڑ دے یار، نہ کر۔ طریقے نکلیا ہے نا، یا اس مار گتنا آ میں شیر نوں تے یا مری جاونا۔ میں جانا ایہدے پیو نوں، جا کرینا گل۔ ایو، اس بے عزتی بابا جی، وہ داؤد وگ گئے۔ کدے وگ گیا؟ جیہڑی تیری بے عزتی ہوئی ہے نا، احمد شیر کیتی، احمد شیر ال گئی تے اج احمد شیر توں مارن وگ گئی۔ اونوں کہاں دسیا؟ اونوں میں دسیا ہے۔ تے ملنگی تو کیوں؟ اس کنجر نوں تاں پتہ وی نہیں بھئی بہنوئی دی عزت کی ہوندی ہے۔ ہیں؟ او ٹھیک ہے، جا توں۔ ابو، اے ہن کی بنسی؟ ابو، کدے جاؤ ہو؟ ابو، اس نوں کی کروں؟ میری نہ، چھوڑ دے۔ ابو۔ توں غلط کر رہیا، سمجھ آئی ہے نا؟ جو طریقہ کار توں کر رہیا ہے نا، اس نال تیری بھین دا گھر کدی وی نہیں وس سکدا۔ توں اپنی بھین دا گھر برباد کرن واسطے آیا ہے مینوں مار کے۔ ہن تیری بھین دا گھر آباد ہو جاسی گیا؟ کدی وی نہیں ہونا۔ تے نال دوئی گل اے ہے، ساری زندگی تہاڈی نسل جیہڑی ہے نا، جوائی مار سدیندی رہسی، جوائی مار۔ احمد شیر، بس کر۔ پہلے میری پورے طور گل تاں سن لے۔ کملیا، میرے ہتھ دے وچ بندوق ہون دا اے مطلب قطعاً نہیں کہ میں تینوں مارن آیا۔ او میں تیرے اگوں ہتھ جوڑ کے منت کرن آیا۔ ہک واری پہلے وی کیتی آ، لیکن توں نہ سمجھیا۔ تے اج جیہڑا توں کیتا ہے میرے پیو تے میری بھین نال، یار گل اے، اے سارا کجھ سنن توں پہلے میں مر کیوں نہیں گیا؟ ہاں، اگر میں اس ٹائم نہیں مویا تاں اج یا احمد شیر میری بھین نوں قبول کر لے اپنی زندگی دے وچ، تے یا آ بندوق ہے تے مینوں مار کر۔ میں تاں سوچیا تیرے پیو نال اے حرکت کرساں تے توں گرم جوشی وچ آ کے نہ تے کوئی ایسا قدم اٹھائیسیں جیندے وچ تیرا اپنا ہی نقصان ہو جاسی۔ پر تیری اے گل سن کے نا تے اج اے چیز ثابت ہو گئی ہے کہ توں اک بدمعاش نہیں، توں اک بھین دا بھرا وی ہیں تے اس بھین نوں وساون واسطے توں کسے حد تک وی جا سکدا ہے۔ اگر توں واقعی منت کرن آیا ہے تے اس طرح میرے کول آیا نا چل کے، تے داؤد، ہن میں نا تینوں معاف کیتا، تینوں وی معاف کیتا، تیری بھین دی کوئی اگر غلطی آ تے اونوں وی معاف کیتا، تے میں تیرے پیو کول نا معافی منگ کے نا جا کے تے ثنا نوں جا کے توڑ گھر لے آمساں گیا۔ داؤد بھائی! داؤد خان، اج میں بھنوئیے توں ہتھ چاون والی رسم ہی ختم کر دیونی۔ ابو! چاچا! داؤد! ابا، بھنوئیا تاں میں منا لیا، پر تیریاں کاہلیاں مینوں مار گھتیا۔ ابو، اے کی کیتا ہے ابو؟ چاچا، اے توں کی کر بیٹھا جذباتی وچ آ کے؟ اے کی کیتا ہے؟ بھائی۔ او تے مینوں بیچارہ منائی کھلوتا کہ توں بھین میری گھر لے آ تے میں من گیا ہاں اوندی گل۔ او تے مینوں ہتھ جوڑی کھلوتا تے ساڈی صلح ہو گئی آپس وچ۔ اے تساں کی کر چھڈیا؟ ادھر نوں مار چھڈیا ہی نے۔ اس کی جرم کیتا ہے؟ داؤد خان۔ بھائی۔ داؤد۔ چاچا، توں ظالم پیو بنیا ہے۔ توں احمد شیر نوں منا لیا ای؟ تیں اس منا لیا؟ ہاں، میرا چاچا، منا لیا سا۔ داؤد، میں تینوں انج نہیں جاون سی۔ میں تینوں اپنے ہتھیں ماریا، میں تینوں انج نہیں جاون سی۔